صلاة و سلام علیک یا رسول اللہ صلاة و سلام علیک یا حبیب صلاة و سلام علیک یا خلیل اللہ وعلى آلك وأصحابك يا شفيعنا يوم الجزاء آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الأمين الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين عربستاني آو جانا نہیں چھسنی شانی اللہ عربستانی آو جانا نہیں چھسنی شانی اللہ بو پروانی تس ہر آنی چھسنی شانی اللہ بو پروانی تس ہر آنی چھسنی شانی عربستانی آو جانا دونوینی عالمان چون سلطان دونوینی عالمان چون سلطان شنوی طرف روشن گئی شنوی طرف روشن سنوی عناصر تس قربانی چھسنی شان سنوی عناصر تس قربانی چھسنی شان اللہ بو پروانی تس ہر آنی چھسنی شانی نصر من اللہ ہتھ سامانی فتح قریب در ہر حال نصر من اللہ ہتھ سامانی فتح قریب در ہر حال وہو معاکم دپنس پانی چھسنی شان وہو معاکم دپنس پانی چھسنی شان عربستانی آو جانا طه و یاسین چھس برہانی مزمل مدثر در بردا طه و یاسین چھس برہانی مزمل مدثر در بردا آئی آئی تغائی گئی رائی پرکانی چھسنی آئی آئی تغائی گئی رائی پرکانی
چس نیشان الا اللہ عربستان آو جانا سالسینا شم مہمان کالس کرس کل قربان سالسینا شم مہمان کالس کرس بکل قربان نبز دال گوم علی پاس تس وچھا وائی دال گوم علی تس وچھا نہیں چس نیشان الا اللہ عربستان آو جانا نہیں چس نیشان چھئی بر سر نور زبانی پراران کر یہ شہنشاہ ہور چھئی بر سر نور زبانی پراران کر یہ سو شہنشاہ عرش مجید تیچو درمان چس نیشان عرش مجید تیچو درمان چس نیشان الا اللہ عربستان چس نیشان ژور یار سچس ژور ارکان ژور یار سچ ژور ارکان صدیق عمر شاہ عثمان حضرت علی شاہ مردان چس نیشان حضرت علی سری بنیو حضرت علی شاہ مردان چس نیشان عربستان آو جانا چس نیشان حضرت قادر شاہ جیلان حضرت قادر شاہ جیلان حضرت قادر شاہ جیلان محی الدین یس پیونا حضرت قادر شاہ جیلان محی الدین یس پیونا تاج الاولیاء ماہی تابان چس نیشان تاج الاولیاء ماہی تابان چس نیشان عربستان حضرت خواجہ بحر عرفان
حضرت خواجہ بہر تاجہ دت آواز مصطفیٰ حضرت خواجہ بہر عرفان تاجہ دت آواز مصطفیٰ راجہ دت ہاس ہندوستان چھس نیشان نبس راجہ دت ہاس ہندوستان چھس نیشان لا عربستان حضرت امیر شاہ حمدان حضرت امیر شاہ حمدان علی سانی یس پیونا حضرت امیر شاہ حمدان علی سانی یس پیون روشن کرنائی یہ کفرستانائی چھس نیشان روشن کرن سوری منو روشن کرن یہ کفرستانائی چھس نیشان اللہ عربستان حضرت نقش بند در عرفان حضرت نقش بند در عرفان در جہاں ہو نقش اللہ در جہاں ہو نقش اللہ بوون اللہ پروون پانے چھس نیشان نپس بوون اللہ بوون اللہ پروون پانے چھس نیشان لا عربستان حضرت نور دین پور انمان حضرت نور دین پور انمان نور حق اوسوس از ابتدا نور حق اوسوس از ابتدا سیر حق تو چھم فرمانے چھس نیشان سیر حق تو چھم فرمانے چھس نیشان اللہ عربستان سنیم نات شریف پڑھن قبول یا اللہ سنیم تعریف کرن قبول تعریف رسول تعریف صحابہ تعریف اولیاء کرام کرن قبول یا اللہ
واتناو تمن تینن دربارن اندر یا اللہ اس پر تھو رضی محمد رسول اللہ اس پر تھو صحابہ رض اس پر تھو تمام اولیاء کاملی رض آمین آمین وصلی اللہ تعالی علی خیر خلقی محمد وعلى آله وصحبه أجمعين